قرآن کریم دا فرمایا خالق کائنات نے اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی لہم مغفرۃ واجر عظیم۔ غور کری میرے دوستان، اللہ پاک فرماندے نے میرا محبوب پیغمبر آساں تیرے یاراں دا امتحان لے آئے، آساں تیرے یاراں نو آزمایا ہے، کتھے کتھے آزمایا ہے، اور سونیا مکے دے بازاراں اندر بھی آزمایا ہے، کولیاں دے اوتے لٹا کے بھی آزمایا ہے، تختہ دار تے لٹکا کے بھی آزمایا ہے، بھکھاں دے کے آزمایا ہے، اور تیرے یاراں نو سرداراں مکے دیاں نے رسیاں بن کے بازاراں دے اندر گھسیٹے آئے، اوتھے بھی آزمایا ہے، شعبے ابی طالب دے اندر 3 سال گزار کے آزمایا ہے، او میرا محبوب پیغمبر بدر دے اندر لے آ کے آزمایا ہے، احد اندر آزمایا ہے، خندق دے موقع تے آزمایا ہے، او میرا محبوب پیغمبر اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی۔ اور سونیا نبیو میں انہاں دے دل اندر ویکھیا ہے تے تقوی ویکھیا ہے، پرہیزگاری ویکھی ہے، اپنا ڈر ویکھیا ہے، ایمان ویکھیا ہے، ایمان نال سینہ مزین ویکھیا ہے۔ او میرا محبوب پیغمبر سارے جہان تو اگر شانہ تینوں اونچیاں دتیاں نے تے تیرے یار بھی تینوں سچے دیتے نے۔ اور اللہ پاک فرماندے نے مغفرۃ واجر عظیم، میرا محبوب آساں تیرے یاراں دیاں ساریاں خطاواں ہی معاف کر دتیاں نے، سارے گناہ ہی معاف کر دیتے نے، تے انہاں نو اسی اجر عظیم عطا کر دیتا ہے۔ اے عقل دے آنیوں، تو نبی دے صحابہ دی شان اندر گستاخیاں کریں تے تو ایسے ایسے الفاظ استعمال کریں تے تو اپنے آپ نو آکھے میرے سینے اندر اہل بیت دی محبت بڑی ہے، میرے سینے اندر فلاں دی محبت بڑی ہے۔ اوے دوستان یاد رکھ لی، اگر صحابہ دا پیار نہیں تے تیرے ورگا گندا تے بد نصیب جہان اندر کوئی نہیں، جنہ دے ایمان دیاں گواہیاں آسمان دا رب دے رہا ہے۔ اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی، اساں ہر موقع تے آزمایا ہے، سونیاں تیرے پیارے یار ہر موقع تے ہی کامیاب نکلے نے، ہر موقع تے کامران نکلے نے۔